بلوچستان وچ پنجابیاں دا قتل عام۔ بلوچستان وچ پنجابیاں دا قتل عام۔ پچھلیاں تن دہائیاں توں مسلسل قتل عام ہو رہیا اے اور اوہدی کوئی داد رسی نہیں، اوہدا کوئی نیاں نہیں۔ کل سرفراز بگٹی صاحب، کل وی بلکہ پہلے وی فرماندے نیں جی، نو پاکستانی کل شہید ہو گئے۔ پہلے جنے وی ہوندے رہے نیں۔ اچھا، پاکستانی اوس بس دے وچ ایہہ پاکستانی ایہی سن؟ باقی یوگینڈا چوں آئے ہوئے سن یا کسے افریقی یا یورپی ملک دے سن؟ بھئی، تسی صاف کیوں نہیں کہندے کہ پنجابیاں نوں قتل کیتا گیا؟ جدوں I D card ویکھ کے، اوہدے تے ایڈریس ویکھ کے پنجابیاں دا قتل عام ہو رہیا اے۔